میرے دوست تا کر کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جے تسی چاہندے جے کہ میری عمر لمبی ہو جاوے، جے تسی چاہندے جے میرے رزق دے وچ اضافہ ہو جاوے، سونے لاجپال نبی نے فرمایا جے تہاڈا دل کردا ہے، جے تہاڈا دل کردا ہے میرے سمیت ساریاں دے دل کردا ہے میری عمر لمبی ہو جاوے، میرے رزق دے وچ اضافہ ہو جاوے، میرے نبی نے اودا طریقہ دسیا ہے، کلیہ دسیا ہے، نسخہ دسیا ہے، فرمایا اپنے رشتہ داراں دے نال صلہ رحمی کریا کر، اپنے جڑے قریبی نے اپنے چاچے مامے تائے انہاں دے نال صلہ رحمی کریا کر، جڑے تیرے قریبی نے ہمسائے بھی تیرے قریبی نے باقی جتنے بھی قریبی نے انہاں دے نال صلہ رحمی کریا کر، اللہ تیرے رزق وچ بھی اضافہ فرماوے گا، تیری عمر وچ بھی اضافہ فرماوے گا۔ تو میرے دوستو